بسم اللہ الرحمن الرحیم محرم الحرام دے حوالے نال شعر گانا واسطے کہ دشت کربلا مولج بن گئے ہیں، شکر کر تو شکر کر شبیر دا احسان من۔ واہ یہ دشت کربلا مولج بن گئے ہیں، شکر کر تو شکر کر شبیر دا احسان من۔ اور شفا جو بن کے بیٹھ امیدیں ذرے تیری خاک وچ جذب ہو گئے خون دی تاثیر دا احسان من۔ اور اے مسلمان برداداری جی اگر تین یاد ہے تو من وچالے لٹ گئی تطہیر دا احسان واہ من۔ واہ ترے لگی تو ٹھنڈا پانی پینا برفاں گھول کے یہ صدقہ ہی معصوم دے تطہیر دا احسان من۔ شیر آئی کہ صدقے دل پہ تیری بیاس دے جھولی رباب دی بات و بات۔ واہ